اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دیگر ڈلی تے او پیان ماشاں پنچھی گھرانوں آئے او نہیں آئے پھر محمد تے جنہاں نو موت لے جائے اصلاً نیکی کریے تے عمران نہیں گواں دے بے اصلاً نیکی کریے تے او کوڈی مل نہیں پاندے لوئے بھر لے کڑی تے جے تد بانڈا برے نا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرے نا سہ جوڑے سنگت دے ڈٹھے تے آخر وتھاں پئیاں جنہ باجوں ایک پل نہ جیواں تے او شکلاں یاد نہ رہیاں آل نبی تے اولاد علی دی سیرت شکل انہاں دی نام لیاں لکھی پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی عدل کری تے او تھری تر کمبلی اچیاں شان والے فضل کرے تے او بخشے جاواں میں جہے موقع فضل تیرے دے وہ ناز کریماں تے ہور غرور نہ کوئی بخش تو فیل محمد صدقی تے جو جو غلطی ہوئی جے دیکھو کچھ نہیں میرے پلے جے ویکھاں تیری رحمت والے تے بلے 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 رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا ماں راضی تے رب راضی شاہ پہلا مرشد مائی
جس نے مانو راضی کیتا تے اس دی تھانا کائی جس نے مانو ناراضی کیتا تے اس دی تھانا کائی